12 ربیع الاول آ گیا ہے، سوموار دا دن آ گیا ہے، صبح دا وقت تے فجر دا ٹائم ہے۔ سیدنا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مصلی تے کھلو کے نماز پہ کرواتے نے نا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ فرماتے نے نبی کریم نے عائشہ صدیقہ دے حجرے دا پردہ پراں کیتا تے نبی پاک نے مسجد نبی وچ چاتی پائی تے میرے پیغمبر تے یار اللہ دے حضور صفا بن کے کھڑے نے۔ میرے نبی دی کھیتی پک چکی ہے، میرے نبی دی محنت تیار ہو چکی ہے نا، تے جدو کسان دی کھیتی پک جائے نا تے جناب پھالاور تے قداور ہو جائے نا، پھر وہ کے خوش ہو جاتا ہے۔ میرے پیغمبر نے صدیق دی امامت اندر اپنے یارانو ویکھیا تے میرے نبی خوش ہو گئے۔ حضرت انس فرماتے نے اللہ دے پیغمبر نے تبسم فرمایا، میرے نبی دے تبسم کرنال پوری مسجد نبی چمکن لگ پئی ہے، پوری مسجد نبی چمکن لگ پئی ہے۔ تے فرماتے نے میں نبی پاک دے چہرے تے نظر پائی، میں نے انج لگا جویں قرآن ریل اتے سجیا پیا ہے، انج اللہ دے پیغمبر دا مکھڑا نظر آیا تے نال جناب حضرت صدیق اکبر نے ویکھیا ہے اللہ دے نبی نے پردہ پراں کیتا ہے، شاید اللہ دے پیغمبر نماز کروان واسطے آ رہے نے تے حضرت صدیق اکبر پیچھے ہٹن دی کوشش کردے پے نے تے میرے نبی نے ہاتھ دا اشارہ فرمایا صدیق ہن پیچھے نہیں ہٹنا، ہن تینوں بڑے بڑے پیچھا کرن والے کرنگے، لیکن صدیق ہن تو پیچھا نہیں ہٹنا، اے مصلی تے میں تینوں کھڑا کر کے جاندا پیاں واں، تو کھلوتا ہے پیچھے میرے یار کھلوتے نے تے مینوں سونا ہی بڑا لگدا پیاں ہے۔ صدیق تیری امامت اندر فاروق کڈا سونا لگدا ہے، صدیق تیری امامت اندر عثمان و علی کڈے پیارے پہ لگ دینے۔ میرے پیغمبر نے ہاتھ دا اشارہ فرمایا تے میرے نبی نے پردہ ماں عائشہ صدیقہ دے حجرے دا سٹ دیتا۔ حضرت انس فرماتے نے لوگو اے آخری نظر ہے جڑی اللہ دے نبی دے چہرے تے میری پئی ہے نا، اس تو بعد اللہ دے نبی دے چہرے تے میں نظر نہیں پا سکیا۔